دا عبداللہ ابن عمر اغا کس پر آگے چاچے عبداللہ ابن عمر تا انگور اغسطی ورطوی وایا ریٹی سو دے وہ یو درہم جب تے لاس کو درہم ورکو انگوری تینا واغستل داری کے بے لارل عبداللہ ابن عمر تے پیش کرل یا عبداللہ ابن عمر دا انگور می روڑل وی خورا وی دیر خدا عبداللہ ابن عمر رضی اللہ عنہ مبارک ورتا کی ناستو چکل دانا تیرا شکولا بیا دروازہ وٹکی دلا دامی دی پر در دویل مون خودی اللہ رحمو کی عبداللہ ابن عمر تاوئی دا انگور اخرى ما در تواغستل چی دانا تیرا شکی بے آواز راگے سائل آواز کی انگور پکار دی سائل مانگ بل سخرمنا عبداللہ ابن عمر وی الحمدللہ و بچو دا انگور واخلی دا سائل تیو سی دا دویم زلے عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما انگور لارل بیا سائل بازار کی ولار دے آواز کی دا انگور خرسو ما کسو گے اخلی پا نقد پیسو باند دا عبداللہ ابن عمر دو کور کسور باندے راگے ورطوی پا سوئی خرسے وی پا یو درہم باندے ورطوی انگور راکا درہم والا کلچ